لوگوں درخور دنال سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا نواسا جناب حضرت امام حسین سبق رضی اللہ تعالیٰ نو حضرت امام حسین پاک دا بیٹا ہے جند نام محمد لقب الاؤس تے دوجہ لقب زین العابدین امن پیر امام حسین پاک دا پترے لوگو جب حضرت امام زین العابدین میدان کربلا دے اندرن رب نال وپار پیا تھیندا ہا سیدنا حسین پاک نے رب نال وپار کیتے کیسا وپار کیتے یارا پھٹی دا وپار نہیں کیتا کنک دا وپار نہیں کیتا سونے دے چاندی دا وپار نہیں کیتا لال تے ہیرے تے موتی تے جواہرات دا میاں وپار نہیں کیتا اللہ دی قسم میرے پیر حسین نے اپنا بچنے دے کے رب نال وپار کیتے رب نال سودے کیتے اگلے جملے دے غور کر میں میدان کربلا دے اندر نہیں ٹھارنا چاہندا لوگوں میدان کربلا وچ شہادتاں تھیں سب شہید ہو گئے شہادتاں دو بعد یزید دی دربار وچوں واپس پہ آنن کان جناب حضرت امام زین العابدین واپس آئے کلا جوان پیان دے اٹھ دی مہار مونڈے دیوں تے خاتون جنت دیاں نوہاں دے دھیاں کچاوے دے اندر باپ پر دل جناب امام زین العابدین مدینے والے پاسے اپنا رخ کیتیاں نے زبان دے اللہ دا ذکر اکھاں وچوں آنسو اللہ دے نبی دا نواسے دا پتر روندا وی آندے اللہ دا ذکر وی کریں داندے مدینے والے پاسے روخے لوگوں آنکھ یارو اے روندا کیوں آ یار جیندا والد اکھیں دے سامنے شہید تھی ویو کیوں نہ روے جیندے چڑھدی جوانی والے بھرا شہید تھی مل او کیوں نہ روے جیندے کھیر پیندے بھرا شہید تھی مل کیوں نہ روے لوگوں جناب امام زین العابدین تشریف کیتیاں نے جنا آپ مدینے والے پاسے رخ کیتیاں نے کیا دے دن کے ایک مائی ہے دور دو کپڑا ہلا کیا دیا کافر والا رک ونجو ٹھہر ونجو میں اجڑی دی فریاد دسونی ونجو امام زین العابدین دے کن دے اندر جنا اے جملے آئیں امام زین العابدین رک گل جدن رکل بی بی قریب آئیے امام زین العابدین نے فرما بی بی آمن دا حال سنا کیویں آئیے عرض کریں دیے اے سونیاں شکلاں والے معلوم ایویں تھیندے کہ تساں کئی عام خاندان دے نیوے تواڈے چہرے دسے نیں کہ تساں اعلی نسل وچوں اوے تیرا خون وی اعلی تہاڈی نسل وی اعلی نظر دیئے تہاڈی ٹور وی اعلی نظر دیئے تہاڈا لبو لہجہ وی اعلی نظر دے فرمایا میں تہاڈے کول آیاں میرا ایک پتر ہے 18 سال اوندی عمر ہے او میرا بچہ گود دین نرائی میرا خامد فوت تھی گیا میرا بچہ یتیم تھی گیا میری زندگی دا سہاگ اجڑ گیا میرے خوشیاں دے با ختم ہو گئے میرے حویلی دیاں رون کا مک گیا میں اپنی ساری تے ساری جوانی اپنے ہی پتر دو قربان کر چھوڑی او سونیاں شکلاں والے 18 سال دار سا گزر گئے میری جوانی مک گئی ہے سر دے وال سفید ہو گئے جنا ہن سکون دا ویلا آئے میرا پتر بیمار ہے لاچار ہے موت دی کش مکش دے اندر ہے میں کو یقین ہے میرا پتر بچدا نہیں میرے پتر تے موت دا وقت آون والا ہے اے سونیا شکلا والے میں تہاڈے کول ای گلوں آئیاں تہاڈے اندر کوئی حق
حکیم ہووے جڑا طبیب ہووے جڑا تشخیص بھی کر سکدا ہووے بیمار دا علاج بھی کر سکدا ہووے یادا مہربانی فرماؤ چا منت لاؤ چا میں غریب نی دے احسان فرماؤ چا امام زین العابدین جن گال سن دے کھڑیاں تاریخ گواہ ہے بیا جوان بندہ دوڑدا ہویا آئے رو گیا دے اماں بس کر ہن حکیماں کو سلنا چھوڑ لے تیرا پتر فوت تھی گئے تیرا پتر دنیا نو ٹر گئے اولاد والو میں تہاڈے کولوں پچھدا جڑی ماں دے کول اچانک پتر دی وفات دی اطلاع مل ونجے او ماں دے جگر دے کا گزر دیے ماں دا جگر برداشت نہیں کر سکدا کلیجہ برداشت نہیں کر سکدا ماں دا روحن نال وپار ہوندے جڑا ماں ای جملے سن فرمایا اے سونیا شکلاں والے میں تورا بند کانا کیتے می مہربانی فرماؤ تساں تشریف گھل ونجو میں رب دی رضا دے راضیاں رب دیتا وی ہائی ولا گھن وی گیتے خدا دے قسم جناب امام زین العابدین نے فرمایا اے بی بی تے سا کو سنانا نہیں اسا کون ہے تو دس میں تیرے پتر دا علاج کرے نا فرمایا اے سونی دے نورانی شکل والا جیندیاں دا ہر کوئی علاج کریں دے بیماراں دا ہر کوئی علاج کریں دے پر مویاں دا کون علاج کریں دے فرمایا اے اما میں داؤں گھرانے دا جڑا جیندیاں دا بھی علاج کریں دے نالے مویاں دا بھی علاج کریں دے مسلمانوں ذرا غور فرماؤ ہن بی بی نے قرآن پڑھ کے سنائے فرمائے نے سونا اللہ دا قرآن دے فرمائے دے کیا فرمائے بسم اللہ الرحمن الرحیم ولکل امۃ الاجل فاذا جاء اجلهم لا يستأخرون ولا يستقدمون اللہ فرمائے موت دا ایک وقت مقرر ہے میں اللہ نے جڑے زندگی دے لمحات عطا فرمائے او نہ ود سکدے نہ گھٹ سکدے جناب امام زین العابدین نے فرمایا اما سچے اے رب دا قانون ہے مر جڑی اللہ دی قدرت ہے او قانون دے غالب ہے اللہ دی قدرت طاقتور ہے او جیندیاں کو مارے دا مار سکدے مویاں کو جیواوے تا او جیوا سکدے سجنوں ذرا غور نال سنو جناب امام زین العابدین نے فرمایا اما تینسا کو سنانا کہنی آج علم کو اپنا پتر دا دکھا لیا ماں حیران ہے ماں شش دارے کیسا نواں حکیم ہے کیسا طبیب ہے دنیا دے حکیم دا طبیب جیندیاں دا علاج کرے نل اے اج نواں حکیم ہے جڑا مویاں دا وی علاج کریں دے لوگوں درہ سنو جب امام زین العابدین اس مئید نال چلے اٹھان دی مہار موڑ گی دی اٹھان دی کتار موڑ گی دی کیسا او خوش نصیب گھرانا ہے جن دے درد آل نبی اولاد علی موجود سجنوں ذرا غور نال سنو پھر میں نے بی بی جل میں کو اپنا پتر دکھال بی بی نے امام زین العابدین کو اپنا بچڑا دکھائے حضرت امام زین العابدین نے چہرے دو کپڑا ہٹائے کپڑا ہٹاون دو بعد دیتھے نے پھر میں نے اما اجازت دے میں دا میں تیرے بچڑے دا علاج کرنا چاہنا لوگو ذرا غور دے نال سنو امام زین العابدین نے ایویں ولایت والے ہاتھ اٹھائیں اکھاں وچوں آنسواں دی برسات چالو تھی گئی ہے رو پین فرمانے میں اللہ تو جاننے
میرا ابا حسین تیرے سونے نبی دا نواسا ہے، میں تیرے نبی دے نواسے دا لالا، اللہ مسافر وی ہاں تے نبی دا خون وی ہاں، میرا مولا ہن توڑی تو منگدا رہ گئے تے میں دیندا رہ گیا، اج میرے منگن دی واری آئی ہے تیرے دیون دی واری آ گئی ہے، ربا تو میرے کولو منگے میں کھیر پیندا علی اصغر دے دیتا، ربا تے میرے کولو چڑھدی جوانی والا علی اکبر منگیا میں انکار نہ کیتا، اللہ تے قاسم منگیا میں انکار نہ کیتا، تے اون محمد منگے میں انکار نہ کیتا، میرے کولو 56 سال دی عمر والا میرا سونا ابا حسین منگی میں انکار نہ کیتا، ربا کربلا دے اندر تیرے نرے نبی دی شریعت دی خاطر جڑا کمبا کوہی آنا، اللہ ہونا شہیدان دے خون دا واسطائی، اللہ ایک دم کوئی ولا دے، اللہ ان دے روح واپس ولا دے، خلیل دے خلیل دی دعا دا ذکر کیتا، پر میں نے اللہ تیرے خلیل نے منگی آئی دعا، ربا میں کو دکھا دا سہی تو مردہ کو کیویں زندہ کرے نے، پر میں اذ قال ابراہیم رب ارنی کیف تحیی الموتا قال اولم تؤمن قال بلا ولكن ليطمئن قلبی قال فخذ اربعة من الطير فصرهن اليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن ياتينك سعيا واعلم ان الله عزيز حكيم. جب امام زین العابدین نے دعا مکمل فرمائی، میرے علی زین العابدین دے اکھیں وچوں آنسو ہیں، زبان دے لفظ جاری ہیں، مولا تو قادر مطلق ہے اندی روح واپس والا، میرے پیر امام زین العابدین دی دعا مکمل تھئی ہے، بچا دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے قرآن کیا فرمایا تھا اذا سألك عبادی قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. ماركا سچ ہے یا کہنا، اللہ دا قرآن سچ ہے، ادھر ہاتھ لہرا کے آکھو، آکھو نبی دا معجزہ برحق، ہاتھ ہلا کے آکھو نبی دا معجزہ برحق ہے، ولی دی کرامت وی برا کے ہاتھ لہرا کے آکھ، رب جنہ دے ہاتھ اٹھن اللہ سب دے جھولیاں آباد فرما، بے اولاداں کو اولاد عطا فرما، بے رزقاں کو رزق حلال عطا فرما، وا یارا ہاتھ ڈھلا نہ کر ہاتھ اٹھا آکھ، اللہ سا کوئی نمازی بڑا ساری اولاد کو بھی نمازی بنا، آمین آخو یارا، حسین نے کربلا دے اندر کھیر پیندے دل رب دی بینک وچ جمع کرائیں، رب دی بینک کیڑی، اللہ دے بینک دا نام کیا ہے، فرمایا آت المال علی حبہ ذوی القربا والیتاما والمساکین وابن السبیل ما في الرقاب وأقام الصلاة وآت الزكاة. اللہ فرمائے غریب رشتہ داراں دے مسکیناں دے یتیماں دے، فرمائے غریب رشتہ دار اے وی میں اللہ دی بینک اے، یتیم وی میں اللہ دی بینک اے، مسکین وی میں اللہ دے بینک اے، نہیں مسافر وی میں اللہ دے بینک اے، فرمایا محبت نال تو جمع کریندا ایندا صلہ قیامت دی میں خود خدا آپ دے ساں. نبی صحیح ارشاد فرمائے، فرمایا رب دو بندیاں دی دعا رد نہیں کریندا، ایک مسافر دی دعا دوجا چٹی داڑھی والے دی دعا اللہ رد نہیں کریندا، چٹی داڑھی والے رب کولوں منگے رب ضرور دیندے،
مسافر بھی رب کو منگے رب ضرور دیں دے مسافر بھی ہاں تے نال چٹی داڑھی بھی ہے تے تہاڈا خدمت گزار بھی ہاں لوگو میں ایویں دامن پھیلندا پیا اس ادارے واسطے اے سکھے نہیں چل دے سکھے نہیں چل دے حال کرے اللہ فرمیندے میں رب تھی کہ تو حکم پیا دینا تساں جھیڑا کنا نہیں وائے دڑکا نہ رواہے سجنو اللہ رسول دی محبت اچ اے ولی کامل دا عرس مبارک دی تقریب آخری تقریب زندگی دا پتہ نہیں ول متھے لگسوں یا نہ لگسوں سجنو جتنے میرے بھرا ٹورا وے میں تواڈے کولوں صرف ایک دو مہمانہ دی چاہ دے پیسے منگدا دو مہمانہ دی چاہ زیادے نہیں پر میاں دو مہمان جو آگے ان کلو کو پتی لا چاہے نال رسی چاہتی آئے تھوڑی برفی دے چاہے تھوڑی سونل وائی دے چاہے وہ پیسے کتنے آکے دو ساؤ پیسے کتنے آکے دو ساؤ اور یار اے کیڑی ہے دو ساؤ روپے تو کیا تھی گیا اے جا دو ساؤ گیدی بے دے نا اگہ من کے آگ سی کیا آج گی ہم کھڑکا ہی آنا گی ہم چائی پیتی ہم حلوائی کھا دیم برفی کھا دیم دو سو روپی اللہ وائم پر لے کو آکھ دیم یہاں کھا دی بین دے آدھائی میں پہ آدھائی ہائی دے دو سو کیا تھی اے دو سو اتھائی کیا تھی بچ گدر ویسی اللہ فرمین دے تو میری بینک جمع کروا میں خدا ہیک دے بدلے ہیک نہ دے سان سات سو دے سان دے ودھا کے دے سان سات سو دے سان تے ودھا ودھا کے دے سان اللہ دا قرآن سناواں چا ہولے ہولے آکھو چا سبحان اللہ چلو جڑے منہ گھٹی بیٹھے ہو نا ذرا ہلاو چا ہلاو چا ہلاو چا میرے سامنے قرآن پہ سبحان اللہ آکھ نہ نکاح ٹوٹدا نہیں نکاح جڑ دے آکھو نا سبحان اللہ فرمایا مثل الذين ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء محبت آئیے میں اللہ دے نام دی خیرات منگدا پیاں کوئی دعا کرو پہلے نہ منجے اٹھیا ایویں دو دو سو روپیہ اس ادارے واسطے مسجد واسطے تو اللہ دے نام دے قربان کر اللہ تے کو دین عطا فرمیسی دنیا عطا فرمیسی جیکر اللہ دی ذات دے یقین ہے اللہ دے کلام دے یقین ہے میں ہیک دے سا رب ہیک دے بدلے سات دو سو دے سی ول اٹھی انتظار نہ کر سجے نہ دے کھبے نہ دے اٹھ کھڑا تھی کہ دے ماشاءاللہ کہنا ایسے محمد واہ بھائی واہ پہلا واز کرنے والا محمد رمضان دیون والا 320 محمد رمضان فبی یا علی ربکما تکذبان 200 روپے ایک نو سے اللہ جزاک اللہ نیک بناوی ماشاءاللہ کتنے سے پورا اوئے زندہ بنا دسا محمد نذیر بشیرم و نذیر بشیرم و نذیر 1000 روپے اللہ دی رضا دی خاطر دیتے دین واسطے اللہ قبول فرماوے اے اللہ تے کو دین دا قاری بناوے آمین ماشاءاللہ کیا نام ہے سونا شہزاد حسین نے 500 روپیہ مدرسے واسطے دیتے اللہ قبول فرماوے بے بھائی نے 200 روپیہ دیتے کیا نام ہے الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم میرا مولا تیرے بندیاں نے تیری رضا دی خاطر اپنا مال پیش کیتے اللہ تیرا وعدہ ہے میں رب قبول ہی کرے نہ تے ودھا ودھا کے دینا اللہ سینا کو رزق حلال وافر عطا فرما رزق حلال برکت عطا فرما اللہ ہی بچے کو قرآن دا قاری با عمل بنا میرا سونا اللہ ایک بھائی ہے اندھی ہمشیرہ کو بڑی تکلیف ہے اللہ کو صحت تندرستی عطا فرما میرا مولا ایک میرا بھائی ہے اللہ سیاں او اے اندا اولاد کہنی اللہ کو نیک اولاد صالح اولاد عطا فرما میرا مولا جتنے میرے بھرا ٹورن اللہ تیرے گھر دے اندر تشریف فرما ہیں عرش والا حضور دے صدقے انہاں دلاں دے نیک ارادے پورے فرما بے اولاداں کو اولاد عطا فرما بے رزقاں کو رزق حلال نصیب فرما اللہ سیاں جڑے گھراں وچ بیمار ہیں ہسپتالاں میں داخل ہیں عرش والا انہاں کو صحت و تندرستی عطا فرما جو قرض دار ہیں انہاں دے قرضے دور فرما میرا مولا جنہاں دے بچے
دھیاں پوتر جوان ہیں ماں باپ اولاد دے بارے دے اندر پریشان ہیں اللہ او ماں باپ دے سر دو فرائض اٹھاونے توفیق عطا فرما اللہ سیاں او فرائض جلدی اٹھ ونجن اللہ سیاں ماں باپ کو اولاد دے طرفوں خوشی نصیب فرما اللہ سیاں غمی دے پریشانی تو محفوظ فرما میرا اللہ جو منگے سے عطا فرما جو نس منگ سکے اللہ صلاح کو جو مفید ہے او بھی عطا فرما اللہ ہی مسجد کو اس مدرسے کو دین متین دا مرکز بنا اللہ سیاں سارے بھائی قاری ابو نواز صاحب دے بیٹے قاری عبد الرزاق صاحب کو بامل عالم دین بنا میرا سونا اللہ میرا سونا اللہ جتنے دوست این کلمہ شریف کل شریف ذکر خیر تھے اللہ قبول فرما جتنی خیرات پکائی گئی ہے جتنا لنگر پکایا گئے اللہ قبول فرما اللہ سونے پاک نبی دے تو فیل نبی سین دی آل اولاد اہل بیت عظم ازواج مطہرات تمام انبیاء علیہ السلام صحابہ کرام شہداء کرام خصوصاً بالخصوص اللہ ولی کامل حضرت پیر کیم شاہ رحمت اللہ علیہ دے روح کو ثواب بخش یا اللہ انہاں دا خلیفہ مجاز نظامی صاحب رحمت اللہ علیہ ستے پن قبلہ قاری رب نواز دے والد محترم اللہ انہاں دے روح کو بھی ثواب بخش منا اللہ اساں سارے کو روزہ رسول اللہ زیارت روزہ رسول اللہ دی زیارت نصیب فرما حج بیت اللہ دی حج نصیب فرما سارے بھیرا مل کے دعا منگسو محمد اویس بچہ بیمار ہے اللہ سیوں کو صحت تندرستی عطا فرمائے اللہ سیاں چٹی داڑھی والا بزرگ دوئی بیٹھا منگوے دے اللہ سیاں دے دل دے ارادے پورے فرما آمین وصلی اللہ تعالی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد
بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم إله العالمين جو قرآن کریم دی تلاوت کیتی گئی قبول فرماؤ جتنا لنگر تیار تھا کہ اللہ قبول فرماؤ جو ذکر خیر کیتا کہ قبول فرماؤ اللہ تمام قولی فعلی مالی بدنا ثواب سونے محبوب سزن جتنی ایماندار امت دنیا نے ٹر گئی اللہ سب دیروں کو ثواب بخش خصوصا بالخصوص پیر قیم شاہ رحمۃ اللہ علیہ دیرو کو ثواب بخش حضرت قبلہ نظامی رحمۃ اللہ علیہ دیرو کو ثواب بخش میرا سونا اللہ جتنے مسلمان بیمار سب کو شفا عطا فرما یا اللہ قاسم خان لشاری ان دا والد بیمار اللہ کو شفا عطا فرما میرے سونا اللہ محمد اسماعیل دی لت رڑ گئی حافظ محمد اسماعیل اللہ سیاں ان کو صحت تندرستی عطا فرما حافظ اللہ حافظ بلال صاحب کو صحت تندرستی عطا فرما سارے حضرات مل کے دعا منگسو سارے ایک دوست نے حاجی محمد بلال صاحب انہاں دی ہمشیرہ دنیا دے تر گئی اللہ ان دی بخشش فرماوے اللہ ان دی قبر دے رحمت دے نزول فرماوے اللہ کریم انہاں دے والدین کو صحت تندرستی عطا فرماوے اللہ کریم اساں سب دے ایمان دی اسلام دی عزت آبرو دی حفاظت فرماوے جنہاں دے والدین دنیا دے تر گئے اللہ انہاں دی بخشش فرماوے جنہاں دے ماں باپ زندہ ہیں اللہ کریم انہاں کو صحت تندرستی عطا فرماوے آمین وصلی اللہ تعالی علیہ وسلم